انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستوں، بزرگوں اور بھائیوں، پچھلے دو خطبات جمعۃ المبارک تو اللہ پاک دی خاص توفیق اور اللہ پاک دے فضل و کرم اور اللہ دی ہی رحمت دے نال تساں احباب دے سامنے اللہ پاک دی مدد اور نصرت اس دی سانو کتنی ضرورت ہے اور جس نو مل جائے وہ کتنا خوش نصیب ہے، اور کیڑا بندہ ہے جنہوں اللہ پاک دی مدد اور نصرت ملدی ہے۔ اس حوالے نال چند ایک گزارشات پیش کرن دی سعادت حاصل ہو رہی ہے۔ اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر بھی چند ایک مزید باتاں اللہ پاک دی توفیق دے نال تساں احباب دے سامنے پیش کرن دا ارادہ ہے۔ اللہ پاک تو دعا ہے جو کچھ میں قرآن و سنت وچوں بیان کراں، اللہ میرے سمیت تساں سب احباب نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ جڑے احباب باہر تشریف فرمان ہیں، میں انہوں تو گزارش کرانگا کوئی بندہ بھی باہر نہ بیٹھا ہو، مسجد دے اندر تشریف لے ہو، جزاکم اللہ خیر۔ اور گوڑے وغیرہ بھی مسجد دے اندر پکڑ کے بالکل نہیں بیٹھنا چاہیے، خاص طور تے دوران جمعہ تے گوڑے وغیرہ نہیں پکڑنے چاہیے۔ توجہ دے نال، شوق ذوق دے نال خطبہ جمعہ سننا چاہیے، اپنی بہتری اور خیر اور بھلائی دے ذریعہ سمجھ کے اس نو سننا چاہیے۔ اللہ تعالیٰ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ جیڑا اللہ باہر دھوپ بھیجن تے قادر ہے، وہ اللہ چھاں بھی تے بھیج سکتا ہے تے اندر جڑے بیٹھے نے وہ بھی اوکھے کوئی نہیں بیٹھے، الحمدللہ بڑی خیر اور خوشی دے نال، اور زیادہ بلکہ اندر ہی بیٹھے نے تے باہر میں گزارش کرانگا ان کوئی بندہ نہ بیٹھا ہوئے، جزاکم اللہ خیر۔ پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر اللہ تعالیٰ نے توفیق عطا فرمائی دو باتاں پیش کرن دی۔ سب تو پہلے کہ اللہ تعالیٰ انہاں لوگاں دی مدد اور نصرت فرمائے گا جڑے لوگ اللہ دے دین دی مدد کردے ہوں گے۔ اللہ دے دین دی مدد تو مراد کیا ہے؟ جہاد اللہ تعالیٰ دے دین دی مدد ہے، دعوت و تبلیغ اللہ تعالیٰ دے دین دی مدد ہے، دین دا علم حاصل کرنا، اس دے اوتے عمل کرنا، اے اللہ تعالیٰ دے دین دی مدد ہے۔ دین دی بات نو پھیلانا، اے اللہ تعالیٰ دے دین دی مدد ہے۔ علماء دی اور دین دا علم حاصل کرن والے طالب علماں دی عزت کرنا، قدر کرنا، انہاں دی خدمت کرنا، انہاں نال محبت کرنا، انہاں واسطے دعاواں کرنا، انہاں دی تکریم کرنا، اے اللہ تعالیٰ دے دین دی مدد ہے۔ مساجد نو آباد کرنا، مساجد دی بہتری واسطے کوشش کرنا، مساجد دے اخراجات اپنے ذمہ لے لینا، اے اللہ پاک دے دین دی مدد ہے۔ بے سہارا، بے آسرا، غریب، نادار، مسکین لوگاں دی مدد کرنا، اے اللہ رب العالمین دے دین دی مدد ہے، اے اللہ دی مدد ہے۔ بلکہ اس حوالے نال تفصیل میں کسی اور موقع تے تواڈے سامنے پیش کر دیاں گا۔ اشارتاً ایک حدیث تساں احباب دے سامنے پیش کرن دا ارادہ ہے مفہومی طور تے کہ کل قیامت والے دن کچھ بندے ایسے ہون گے جنہاں نوں اللہ فرمان گے میں بیمار ساں تو میری بیمار پرسی نہیں کی تھی، میں بھوکا ساں تو میں نوں کھانا نہیں کھلایا، میں پیاسا ساں تو میں نوں پانی نہیں پلایا، میری خدمت دی ضرورت سی تو میری کوئی خدمت نہیں کی تھی۔ کچھ ایسیاں ضروریات دا اللہ پاک ذکر فرما گے۔ بندہ کہے گا اے مالک و پروردگار، تسی تے ساری کائنات دے خالق و مالک ہو، تسی تے ساری کائنات دے داتا و دستگیر ہو، تسی ہی تے ساری کائنات نو کھلان والے سو، بھلا میں تو انہوں کیویں کھلاندا؟ اللہ فرمان کے میرا فلاں بندہ بیمار سی، اس دی تو عیادت نہیں کی تھی، اس دی عیادت کرنا میری عیادت سی،
اس دی مدد کرنا میری مدد سی، اس دی خدمت کرنا میری خدمت سی۔ تو معنی ثابت ہویا کہ غریب اور نادار لوگ، مسکین لوگاں دی خدمت کرنا، انہاں دی مدد کرنا بھی اللہ اپنی مدد شمار کرتا ہے۔ حالانکہ اللہ قادر قدیر ہے، اللہ نو کسی دی مدد دی کوئی ضرورت نہیں۔ ساری کائنات دے لوگ رل کے آدم علیہ السلام تو لے کے قیامت دے آخری انسان تک حدیث پاک دا مفہوم تواڈے سامنے پیش کرنا، ساری کائنات دے لوگ رل کے اکو واری رل کے بھی اللہ پاک دی مدد کرنا چاہن تے اللہ نو کوئی فائدہ پہنچانا چاہن، ایک ذرے دے برابر اے لوگ رل کے اللہ دی قدر ودھا سکتے نہیں۔ جو اللہ دی قدر ہے وہ ہے، اے اپنا ہی فائدہ کرنا ہے۔ اور ساری کائنات دے لوگ رل کے، ساری انسانیت رل کے بھی اللہ دا کوئی نقصان کرنا چاہے، اللہ فرماندا ہے اے لوگ رل کے میرا نقصان کر سکتے نہیں۔ لہذا اللہ دے بندیاں دی مدد بھی اللہ دی مدد ہے، اللہ دے دین دی مدد بھی اللہ تعالیٰ دی مدد ہے، اور ایسے لوگاں دی اللہ مدد فرماندا ہے جڑے اللہ دے دین دی مدد فرمان۔ ہن تسی اپنے سینے دے اندر جھانکو، تسی خود سوچو، ہر بندہ خود سوچے، جھاتی مارے اپنے سینے اندر، اپنی پوری زندگی تے نظر دوڑاوے، مینوں اس 30 سال دی زندگی دے اندر، 40 سال دی زندگی دے اندر اللہ پاک نے اتنے انعام و اکرامات دیتے ہیں، اللہ نے اتنی عزت دیتی ہے، اللہ پاک نے اکھاں دے کے نابینے وکھائے نے، اللہ پاک نے کن دے کے کناں دی سماعت دے کے بولے وکھائے نے، اللہ پاک نے ہاتھ دے کے ہتھاں نو حرکت کرن دی قوت و طاقت دے کے ٹنڈے وکھائے نے، اللہ پاک نے پیراں نو چلن دی قوت طاقت دے کے لولے لنگڑے وکھائے نے، اللہ رب العالمین نے زبان نو بولن دی قوت اور طاقت دے کے مالک کریم نے گونگے وکھائے نے، اتنے انعام و اکرام کیتے نے۔ میں اپنی پوری زندگی دے اندر اللہ دے دین دی کتنی کو مدد کی تھی، یعنی میرے کس کم دی وجہ تو اللہ دے دین نو فائدہ پہنچے، میں کتنا کو اللہ دے دین دا فائدہ کیتا ہے، میں اللہ دے دین نو پھیلانے کتنی تگو دو۔ تسی سارے سوچو، ہون سوچو، ہون سوچو میں کتنی مدد کی تھی، کھیتی باڑی سارے معاملات میں سنبھالے نے، لیکن میں اللہ دے دین دی کتنی مدد کی تھی۔ تسی سارے سوچو، میں سمجھنا اسی کوئی خاطر خواہ اللہ دے دین دی خدمت نہیں کر سکے، اسی کوئی خاطر خواہ اللہ دے دین دا فائدہ نہیں کر سکے۔ ضرورت ہے آج دے دور ہے، اگر پہلے نہیں کر سکے آج تو ہی اپنی اصلاح کریے اور اللہ دے دین دا فائدہ کرنا ہے، ہر موقع تے دین دی مدد کرنی ہے، ہر موقع تے دین دی نصرت کرنی ہے، مساجد نو آباد کرنا ہے، علماء نال محبت کرنی ہے، دین دے طالب علماء نال محبت کرنی ہے، حافظاں نال قاریاں نال محبت کرنی ہے، اللہ دے بندیاں دی خدمت کرنی ہے، اللہ دے دین دی دعوت نو لوگاں تک پہنچانا ہے، اے اللہ دے دین دی خدمت ہے، اس وجہ تو اللہ ساڈی مدد فرمائے گا۔ تسی خود سوچو، پھر سوچو کہ اسی خیر امت یعنی تمام امتاں دے وچوں سب تو بہترین امت کیڑی ہے؟ امت محمدیہ صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک دی امتاں سی، اور تمام امتاں دے وچوں اللہ پاک نے سب تو زیادہ بہترین سانو بنایا، ساریاں امتاں دے وچوں سب تو زیادہ بہترین اللہ نے سانو آکھیا، اور ساریاں امتاں دے وچوں سب تو زیادہ آسانیاں بھی اللہ نے ساڈے واسطے کیتیاں نے۔ اللہ ساڈے نال سب تو زیادہ تمام امتاں دے وچوں سب تو زیادہ امت محمدیہ دے نال پیار کردا ہے، اے اللہ پاک دی رحمت ہے، اے اللہ پاک دا فضل ہے۔ لیکن اس دے باوجود، اور آج دے دور وچ میں اگر اے بات کہاں کہ اللہ دی مدد اور اللہ دی نصرت اگر کسی نو مل سکتی ہے تے صرف اور صرف امت محمدیہ نو مل سکتی ہے، اس تو علاوہ کسی نو نہیں مل سکتی۔ لیکن اس دے باوجود اسی ہی زوال پذیر کیوں ہاں، اس دے باوجود اسی ہی مظلوم لوگ کیوں ہاں، اس دے باوجود ٹینشناں اور مصیبتاں ساڈے ول ہی کیوں نے، اس دے باوجود کفار، چلو اللہ دی آزمائشاں آ جان کوئی مسئلہ نہیں، اللہ پاک انہاں دے اندر مدد بھی فرماندا ہے نصرت، لیکن کفار ساڈے اوتے حاوی ہو چکے نے، اودی وجہ کی ہے؟ یہ وجہ ہے کہ اج اللہ دی مدد ساڈے نال نہیں۔ کیوں نہیں؟ کیونکہ اللہ دی مدد نو حاصل کرن دے اساں ذریعے اختیار نہیں کیتے، اساں وہ کام نہیں کیتے جنہاں کماں دی وجہ تو اللہ بندے دی مدد فرماندا ہے۔ انہاں کماں وچوں سب تو پہلا کام کیا ہے؟
اللہ دے دین دی مدد کرنی، اور دوسرا کام کیا ہے؟ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے محبوب نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے پاک تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا ہے۔ اللہ فرما دے یا ایوہ الذین آمنوا استعینوا، او ایمان لے کے آن والے ہو، میں اللہ کو مدد طلب کرو، میں اللہ کو مدد دا سوال کرو، بالصبر، صبر دے ذریعے دے نال، یعنی صبر کرن والیاں دی اللہ مدد فرما دے۔ اس حوالے نال بھی پچھلے جمعے میں تواڈے سامنے چند ایک باتاں اللہ دی توفیق نال پیش کیتیاں۔ صبر دیاں کنیاں قسماں نے؟ 3 قسماں نے۔ ہر نیکی دا کام کرنا صبر ہے، ہر گناہ تو بچنا صبر ہے، ہر مصیبت ہر آن والی پریشانی دے بعد اے آکھنا اللہ میں تیرے اوتے راضی ہوں، اللہ اے تیرا فیصلہ ہے مینوں قبول ہے، اللہ سونیا تو جو میرے بارے فیصلہ کرے میں ہر حال تیرے اوتے راضی ہوں، اے صبر ہے۔ اے صبر دیاں 3 قسماں نے۔ اور اس تو اگلی بات اللہ فرماتا ہے والصلاۃ، مدد طلب کرو، نصرت طلب کرو، حمایت طلب کرو نماز دے ذریعے دے نال۔ نماز ایسی چیز ہے لوگو جڑی چیز دے نال اللہ پاک دی مدد حاصل ہوندی ہے۔ نماز دے ذریعے دے نال اللہ پاک دشمناں نوں برباد کر دیندا ہے، نماز دے ذریعے دے نال اللہ دلاں نوں سکون دیندا ہے، نماز دے ذریعے دے نال اللہ غلامی تو آزادی دیندا ہے، نماز دے ذریعے دے نال اللہ دکھاں تے پریشانیاں نوں دور کر کے سکون تے آسانیاں عطا فرما دیندا ہے، نماز دے ذریعے دے نال اللہ بے برکتی ختم کر کے برکت دے خزانے دے دیندا ہے۔ میری ول توجہ کرنا، میں پہلی دلیل جو تساں آپ دے سامنے پیش کرنا چاہوں، اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی نے جنہاں دا نام حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ ہے، وہ فرمانے نے کہ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے غزوہ خندق دے موقع تے فرمایا اے میرے صحابہ کرام دی جماعت کیڑا بندہ ہے جڑا جا کے مشرکین مکہ دے خیمیاں وچوں خبر لے کے آوے، شرط اے وے جڑا بندہ خبر لین جاوے او دے اتنی سکت ہوے، او دے اتنی سمجھداری ہوے کہ خبر لے کے واپس بھی آ جاوے۔ اے نہیں کہ اوتھے جا کے او گرفتار ہو جائے، اوتھے جا کے او انہوں مار دین، اوتھے جا کے او دا کوئی نقصان ہو جائے، انج نہیں۔ ایسا کوئی بندہ کھڑا ہوئے جڑا خبر لین واسطے جاوے تے شرط اے وے خبر لے کے واپسی بھی آوے۔ نبی علیہ السلام دے صحابہ سارے خاموش نے، کیوں؟ اس لئی کیونکہ 10,000 دا لشکر سی مشرکین مکہ دا، انہاں دے حمایتیاں دا 10,000 دا لشکر سی، اور 3 طرفوں انہاں مدینہ پاک نو گھیرے ہویا سی۔ چھوٹی جی بستی ہے مدینہ پاک، چند ہزار مسلمان نے پورے سارے مسلمان جمع کر کے بچے بوڑھے سارے 3,000 دے قریب بندے سن تے 10,000 دے لشکر نے انہاں نو گھیریا ہویا ہے۔ ہن ایک بندہ 10,000 دے لشکر جاوے خبر لے کے تے شرط وے واپس بھی آوے۔ حضرت حذیفہ فرماتے ہیں سارے صحابہ خاموش نے۔ نبی علیہ السلام نے دوسری باری یہ بات فرمائی، صحابہ خاموش، تیسری باری یہ بات، کیونکہ شرط سی واپسی ضرور آنا ہے۔ صحابہ کرام خاموش نے۔ آپ نے فرمایا حذیفہ کھڑا ہو، میں تیری ڈیوٹی لگانے ہوں، جا کے سمجھداری دے نال انہاں دی خبر لے کے واپسی بھی ہونے۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے رحمت دیاں دعاواں دے کے اپنے یار حذیفہ نو بھیجیا۔ حضرت حذیفہ رضی اللہ عنہ فرماندے نے جو ہی رات دے وقت میں اپنے آپ نو چھپا کے، رات دا اندھیرے دا وقت سردیاں دیاں راتاں سن، لوگ اپنے اپنے خیمیاں دے اندر موجود سن، میں جا کے انہاں دے خیمیاں دے اندر چھپ گیا۔ ہن مینوں کوئی سنجان نہیں رہا، میں انہاں نوں یہ محسوس کرا کہ میں تواڈے نال دا کوئی مسئلہ نہیں، کیونکہ نبی پاک نے خبر لین دی ذمہ داری لائی سی۔ حضرت حذیفہ فرماندے نے ایک وقت ایسا آیا تیز آندھی چلی ہے، تیز آندھی دی وجہ تو کسے نوں کسے دا خیال نہیں رہا، ہر کوئی اپنی جان بچاندا پھر گئے۔ مشرک مکی نے مکہ دی طرفوں اعلان ہویا ہے
ہوائے چ اڑ جاؤ گے، اتنی تیز ہوا ہے، ایک دوسرے دے ہاتھ پکڑ لو، کنے کے دا ہاتھ پکڑنا سی، بس ہر بندہ اپنی جان بچان دے چکراں چ دوڑ پیا، سامان چھوڑ دیتے، خیمے چھوڑ دیتے، دوڑاں لگا دیتیاں، مشرکین مکہ دوڑ رہے نے، مشکل مرحلہ آسان ہو رہے ہیں۔ حضرت حذیفہ رضی اللہ عنہ فرماندے نے سارے دے سارے مشرک نس گئے، سارے دے سارے مشرک دوڑ گئے، اپنا سامان چھوڑ کے دوڑ گئے، میں جلدی دے نال دوڑ کے آیا، اللہ دے محبوب پیغمبر نو آ کے خوشخبری دیا، اللہ دے نبی ایسی آندھی تے طوفان آیا جدی وجہ تو انہاں دے خیمے اڑ گئے نے، سوچ دے نے کہ ساڈے بھی تے شاید خیمے اڑ گئے ہون گے، کیونکہ اندھیری آوے تے سارے نو نقصان ہوندا ہے، طوفان آوے جویں ہوا دوسرے نو لگدی ہے اونی سانو بھی تے لگی ہوئے گی، لیکن حضرت حذیفہ فرماندے نے ساڈے خیمیاں دے اندر سکون ہے، ساڈے خیمیاں دے اندر آرام ہے، ساڈے خیمیاں دے اندر کسی قسم دی کوئی پریشانی نہیں۔ مشرکین مکہ دوڑ گئے، میں اللہ دے محبوب پیغمبر دے خیمے چ آیا، نبی پاک نے سردی دی وجہ تو چادر اوڑی ہوئی سی، اور اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے حضور نماز ادا کر رہے سن، اللہ دے حضور قیام کر رہے سن، اللہ دے نبی نماز ادا فرما رہے سن، میں سمجھ گیا ہوں اللہ پاک نے خندق دے موقع تے مسلمانوں نے جڑی فتح عطا فرمائی ہے، میں سمجھ گیا ہوں اللہ پاک نے مشرکین مکہ نو جڑا ذلیل تے رسوا کیتا ہے، میں سمجھ گیا ہوں اللہ پاک نے اج مسلمانوں نے جڑی فتح دیتی ہے اور جڑی برکت دیتی ہے اللہ دے نبی دی نماز دی وجہ تو دیتی ہے۔ نماز ہی ایسی چیز ہے لوگوں جدی وجہ تو اللہ دشمن پہ غلبہ عطا کر دے، نماز ہی ایسی چیز ہے لوگوں جدی وجہ تو اللہ پاک پریشانیوں تو نجات دے دے، نماز ہی ایسی چیز ہے لوگوں جدی وجہ تو اللہ پاک آزادیاں عطا فرما دے۔ اور ذرا غور کرنا، اللہ دے نبی نے فرمایا میرے صحابہ خوش ہو جاؤ، آج تو بعد مشرکین مکہ یا کوئی بھی توڑا دشمن مدینے تے حملہ آور نہیں ہوئے گا، آخری واری صرف مدینے تے نہ حملہ کیتا سی، اللہ نے تانوں ایسی فتح عطا فرمائی ہے، آج تو بعد کوئی توڑے مدینے تے حملہ نہیں کر سکے گا، آج تو بعد جتنیاں جنگاں ہون گیاں انہاں دے علاقے چون گیاں، انہاں دیاں بستیاں چون گیاں، ساری بستی تے کوئی حملہ نہیں کر سکے گا، اور اللہ پاک نے مال غنیمت اتنا عطا فرمایا لوگوں کہ مسلمان مالا مال ہو گئے، اللہ پاک نے دولتاں دے انبار دیتے، کیڑی چیز دی وجہ تو؟ نماز دی وجہ تو اللہ نے علاقے نو محفوظ کیتا، کیڑی چیز دی وجہ تو؟ نماز دی وجہ تو اللہ نے صحابہ کرام نو تے انہاں دیاں جاناں نو حفاظت دتی، کیڑی چیز دی وجہ تو؟ نماز دی وجہ تو اللہ نے خیر کثیر عطا فرمایا، کیڑی چیز دی وجہ تو؟ نماز دی وجہ تو۔ مومنوں میں تہانوں گزارش کر رہے ہوں، اہل ایمان میں تواڈے نال مخاطب ہوں، نماز ہی ایسی چیز ہے جدی وجہ تو اللہ پاک اپنے بندے دی مدد اور نصرت فرماتا۔ مشرکین مکہ دوڑ گئے، حضرت حذیفہ فرماندے ہیں میں ڈر سی بھی ساڈے خیمے نہ پٹی گئے ہون، اے تے دوڑ گئے نے، ساڈے خیمے نو کچھ بھی نہیں ہویا، اللہ پاک نے اوتھے آہستہ آہستہ ہوا چلائی، مشرکین مکہ ول تیز ہوا چلائی، کس وجہ تو؟ اللہ رب العالمین نے نماز دی وجہ تو۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی حضرت حذیفہ فرماندے نے جدوں بھی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے کوئی مشکل آئیے، جدوں بھی اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے کوئی پریشانی آئیے، جدوں بھی کوئی مشکل دا مرحلہ آئے، اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے نماز دے ذریعے اپنے اللہ کو مدد طلب کیتی ہے، ہر مشکل تے ہر مصیبت دے وقت اللہ پاک نے اپنے نبی دی مدد فرمائی ہے تے نماز دے نال مدد فرمائی۔ 2 رکعت نماز ادا کریا کرو، ادھے نال بڑی برکت، لیکن اسی تے نمازاں پڑھنے ہاں، اسی پڑھنے ہاں نا نمازاں، کئی بزرگ نے تے آکھ سکتے ہیں تجداں پڑھ پڑھ کمر جھک گئی ہے، چٹے آ گئے نے تجداں پڑھ پڑھ کدوں نہیں پڑھن لے ہیں تجداں، حالے تک مدد نہیں پہ مل رہی، وہ دی وجہ ہے نماز 2 طرح دی ہوندی ہے، یاد رکھو لوگ، نماز 2 طرح دی ہوندی ہے۔ پہلی نماز سب تو پہلے تے عقیدہ ٹھیک ہوئے نا، عقیدہ صحیح ہوئے گا تو نماز دا فائدہ ہوئے گا، عقیدہ اپنا ٹھیک ہوئے تو عید دے معاملے کوئی خلل نہ ہوئے، نبی علیہ السلام دی سنت دے معاملے کوئی خلل نہ ہوئے، شرک تو نفرت ہوئے، نفرت بچنا نہیں، صرف شرک تو نفرت کرنی ہے، مشرک تو اور شرک تو، شرک دے نال تہاڈی نفرت ہوئے اور بدعت دے نال تہاڈی نفرت ہوئے،
دعوت دیو مشرکین نو بھئی شرک چھوڑ دیو توحید والا آ جاؤ، نہیں ہوندے تے دل وچ انہاں دے بارے محبت کبھی نہیں رکھنی۔ دعوت دیو بدعتی لوگاں نو بھئی بدعت چھوڑ دو، نبی علیہ السلام جڑا دین لے کے آئے، اللہ دے نبی جڑی نیکی دی وضاحت فرما کے گئے وہ کافی ہے، وہ ٹھیک ہے، بس اپنی طرفوں دین نہ بڑھاؤ، اپنی طرفوں دین وچ نویاں چیزاں شامل نہ کرو، اس میں کیا حرج ہے، اس میں کیا حرج ہے۔ نبی علیہ السلام نو اس نیکی دا نہیں سی پتہ، نبی علیہ السلام نو اس اچھائی دا نہیں سی پتا۔ امام مالک نو ایک بندہ کہنے لگا نبی علیہ السلام احرام کتوں بندے سان عمرے لئی؟ امام مالک مدینے نے امام نے جنہاں سب تو پہلی حدیث دی کتاب موطا امام مالک لکھی ہے، صحیح بخاری تو بعد، صحیح بخاری تو پہلے یہ حدیث دی کتاب لکھی گئی ہے، اور اس حدیث دے کتاب دے بارے لوگوں کا کیا نظریہ سی کہ اصح الکتب بعد کتاب اللہ، اللہ دی کتاب قرآن پاک تو بعد صحیح ترین کتاب موطا امام مالک ہے، حدیث دی کتاب لکھی ہے نا۔ انہوں نے ایک بندہ کہنے لگا احرام کتوں بننا جی؟ انہوں نے کہا جی فلاں جگہ تو نبی علیہ السلام احرام بندے سانو، تو مانو کہنے لگا اس جگہ دی کوئی ایڈی فضیلت تے کوئی نہیں، میں مسجد نبی تو احرام بننا گا، اتھوں دی بڑی فضیلت ہے، اتھے 2 رکعت نماز دا کروں گا، اے فائدہ ہوئے گا، اے فائدہ ہوئے گا۔ فرمان لگے فتنے سے بچ، فتنے تو بچ۔ کہنے لگا کیڑا فتنہ بھئی؟ مسجد نبی تو احرام بننا بھی کوئی اس تو وڈی سعادت کیڑی ہو سکتی ہے بھئی؟ اتھوں کیڑا فتنہ ہے؟ فرمان لگے تو کی کہنا چاہنا ہے؟ نبی پاک نو اس نیکی دا نہیں سی پتا جڑی نیکی میں لب لیندی ہے، نبی علیہ السلام نو اس فضیلت دا نہیں سی پتا جڑی فضیلت تو لبی پھرنا ہے۔ مشرک بندہ اور بدعتی بندہ اللہ یہ دی مدد نہیں فرمان۔ عقیدہ صحیح ہوئے، میں بات کر رہا سا نماز 2 طرح دی ہوندی، ایک جسم دے آزادی نماز، ایک دل دی نماز، ایک دل دی نماز۔ ساڑیاں جڑیاں نمازاں نے نا اکثریت وہ جسم دے آزادیاں نمازاں نے، مثلا وضو اساں کر رہے ہیں، وضو کر کے مسجد چاہ گئے ہیں، اللہ اکبر قیام وچ کھڑے ہیں، ہاتھ اساں بننے ہوئے نے، دل ساڈا کتے ہو رہے، رکوع وچ گئے ہیں، جھکے ہوئے ہیں، اسی کمر جھکی ہوئی ہے، سر جھکا ہوا ہے، اللہ دے حضور پیش ہیں، لیکن دل ساڈا کاروبار وچ، زبان نال سبحان ربی العظیم، زبان نال الحمدللہ رب العالمین، زبان نال درود شریف، زبان نال التحیات، زبان دے نال سجدے دیاں دعاواں، زبان دے نال اسی سب کچھ کہی جا رہے ہیں، لیکن ساڈی سوچ گھر دے اندر ہے، ساڈی سوچ دکان تے ہے، ساڈی سوچ کسے نو برباد کرن دی ہے، ساڈی سوچ کسے نو تباہ کرن دی ہے، ساڈا دل کتے اور ہے۔ آزادی نماز اسی ادا کر رہے ہیں، عضو دی نماز، جسم دے حصیاں دی نماز اسی ادا کرنے ہیں، سر جھکا کے سجدہ اسی کرنے ہیں، ہاتھ بن کے اسی قیام کرنے ہیں، کمر جھکا کے اسی رکوع کرنے ہیں، 2 سانوں بیٹھ کے اسی تشہد ادا کرنے ہیں، لیکن دل دی نماز نہیں ہوندی۔ نبی علیہ السلام دی نماز دے بارے تسی کدی پڑھے ہے؟ اللہ دے محبوب پیغمبر دی نماز کیسی نماز ہوندی سی؟ حدیث پاک دے اندر آندا ہے عزیز کا عزیز المرجل من البکا، عزیز کا عزیز المرجل من البکا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نماز دی حالت وچ ہوندے سن، اللہ دے پیغمبر دی نماز دی حالت وچ رون دی وجہ تو آواز انج ہوندی سی جویں ہنڈیا تے وچ پانی ہوے، تھلے اگ پئی بلدی ہوے، پانی ابلن ڈیا ہوے، جویں پانی دے ابلن دی آواز ہوندی ہے، نبی علیہ السلام دے سینے پاک دے وچوں رون دی آواز اس طرح ہوندی سی۔ یہ دل دی نماز ہوندی سی، اور ایسی نماز دی وجہ تو اللہ اپنے بندے دی ضرور مدد فرماندا ہے۔ ایسی نماز دی وجہ تو ہاتھ وچ سوٹی بھی ہوے تے تلوار دا کم دیندی ہے، ایسی نماز دی وجہ تو کلے ہاتھ دے اشارے بھی تلوار دا کم دیندے نے، ایسی نماز دی وجہ تو اللہ جبریل نو بھیج دیندا ہے اور اپنے فرشتیاں نو بھیج دیندا ہے، جاؤ میرے بندیاں دی مدد کر کے آؤ۔ میرے بزرگوں نماز ایسی ادا کرو کہ نماز دل دی بھی نماز ہوئے، یعنی دلوں پتہ ہوئے اسی اپنے رب اگے جھکے ہوئے ہیں، باہر دا کوئی خیال نہیں۔ میں صحابہ کرام دی دل دی نماز دی کیفیت اگر بیان کرنا چاہاں وقت اجازت نہیں دے گا، حدیث دا مطالعہ کرو،
نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام دی نماز کیسی، بلکہ نبی پاک دے صحابی دے بیٹے نے جنہاں دا نام جناب عروہ بن زبیر رحمہ اللہ ہے، جو کہ نبی علیہ السلام دی زندگی دے اندر ہی بعض روایات چاہتا ہے کہ پیدا ہو چکے سن، لیکن نبی علیہ السلام نال چونکہ ملاقات نہیں، یہ ہلے چھوٹے جے بچے سن، نبی علیہ السلام نال ملاقات نہیں ہوئی، یہ اللہ دے پیغمبر دی وفات پاک ہو گئی، لیکن انہاں دی نماز تے ذرا غور تے کرو۔ روایات دے اندر آندا ہے کہ انہاں دی لت دے اوتے ایک زخم ہو گیا، اس زخم دا بڑا علاج کروایا ادھروں ادھروں، تمام اطباء تمام حکیمہ نے طبیبہ نے ڈاکٹر نے جواب دے دیتا یہ دا علاج نہیں ہو سکتا، یہ لت کٹنی پے گی، اگر لت نہ کٹی اس زخم دا اثر پورے جسم میں پھیل جائے گا، پورے جسم کو نقصان ہو سکتا ہے، زہر پھیل جائے گا، لہذا ضروری ہے لت کٹنا۔ حضرت عروہ بن زبیر رحمہ اللہ فرمان لگے ٹھیک ہے کوئی مسئلہ، لت کٹوا لے، تیار ہو گئے، لیکن جڑا حکیم اپنے شن کرن واسطے آیا، لت کٹن واسطے آیا، لوگو اپنے اوزار دے نال نال غذا بھی لے کے آیا، پیالے دے اندر ایک شربت پیش کیتا، جڑے شربت نو حضرت عروہ بن زبیر دے سامنے پیش کیتا گیا، اے شربت پی لو، خیر دا شربت ہے جی، لت کٹنی ہے جی، لت کٹنی ہے، اپریشن ہونا ہے، تو انو غشی تاری ہوئے گی تو اپریشن ہوئے گا نا، اس طرح کیویں اپریشن ہو جائے گا، اے پیو گے شربت پھر ٹھیک ہوئے گا۔ حضرت عروہ بن زبیر رحمہ اللہ نے اے شربت دا پیالہ اپنے منہ دے قریب کیتا لوگوں تے او دے وچوں شراب دی بدبو آن لگ گئی، کہنے لگے حکیم صاحب دے اندر شراب مکس کیتی ہوئی ہے، جی جی شراب مکس کیتی ہے اس لئی تاکہ تانوں غشی تاری ہو جائے، ہوش ختم ہو جائے، ورنہ اپریشن کیویں ہو سکے گا؟ کہنے لگے نہیں نہیں میں شراب نہیں پیواں گا، میں شربت نہیں پیواں گا، اس شربت والا پیالہ پھینک دیتا لوگوں جے اندر شراب مکسی، کہنے لگے پھر اپریشن نہیں ہو سکے گا، اپریشن کیویں کران گے؟ حضرت عروہ بن زبیر رحمہ اللہ فرمان لگے میں دسنا اپریشن دا حل، ایک حالت ایسی ہونی ہے جس حالت دے اندر سانو کسی چیز دی کوئی فکر نہیں ہوندی، وہ حالت نماز ہے، میں وضو کر کے 2 رکعت نماز ادا کرنا نفل نماز دی حالت دے اندر میرا اپریشن کر لیا گے۔ حضرت عروہ بن زبیر رحمہ اللہ نے نماز شروع کی تھی، لوگوں نماز دے دوران انہوں نے اپریشن کر لیا ہے، ادھر نماز مکمل ہوئی ہے ادھر اپریشن مکمل ہو گیا ہے۔ حضرت عروہ بن زبیر رحمہ اللہ نے بالکل نہیں پتا کی ہو رہا ہے۔ حضرت عروہ بن زبیر رحمہ اللہ نے جدو اپریشن مکمل ہویا، لوگوں پرانے زمانے دے لوگ جڑا زخم ہوندا سی خون نو روکن واسطے تیل گرم کر کے زخم نو ساڑ دے ہوندے سن تاکہ خون رک جائے، وہ زخم اس جگہ تے اوتے رک جائے۔ حضرت عروہ بن زبیر رحمہ اللہ نو تیل گرم کر کے انہاں دے زخم دے اوتے سٹیا گیا، بے ہوش ہو گئے، غشی تاری ہوئی ہے لوگوں، جدوں غشی تاری ہوئی ہے حضرت عروہ بن زبیر رحمہ اللہ بیدار ہوئے نے، تاریخ دے اندر لکھیا لوگوں حضرت عروہ بن زبیر رحمہ اللہ دیاں تقریباً 4 دے قریب نمازاں ایسیاں سن جڑیاں نمازاں انہاں دیاں قضا ہو گئیاں سن، اٹھ کے تے رون لگ پئے، کہنے لگے اللہ سونیا مالک کریم تینوں پتہ ہے جان بوجھ کے میں نماز اپنی زندگی وچ کبھی بھی قضا نہیں کیتی، اج جدوں نماز میری قضا ہوئی ہے اودوں مینوں ہوش ہی کوئی نہیں سی، پتہ ہی کوئی نہیں سی، اگر ہوش ہوندا تے میں نمازاں کبھی بھی قضا نہ کردا۔ لوگوں نماز ایسی ادا کرو دل دی بھی نماز ہوے تے جسم دے اعضاء دی بھی نماز ہوے، جدوں اللہ دے ہاں سر دا سجود ہوے کسے قسم دا باہر دا کوئی خیال نہ ہوے، پھر اللہ پاک دے ہاں ہی سجدہ ہوئے، اللہ پاک ایسی نماز دی وجہ تو اپنے بندے دی مدد اور نصرت فرما دے، ایسی نماز دا کر مدد مل دی ہے، نصرت مل دی ہے، اللہ دا فضل مل دا ہے، رحمت و برکت مل دی ہے، ایسی نماز دی وجہ تو جس نماز دے اندر سکون ہوئے، ایسی نماز دی وجہ تو جڑی نماز دے اندر اطمینان ہو۔ ایک کس طرح آئے گا جدو سانو نماز دا ترجمہ آئے گا، بچپن تو رٹیے سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک یا اللہم باعد بینی و بین خطایا، یہ ساریاں دعاواں اساں یاد کیتیاں ہوئیاں نے، لیکن پتہ نہیں اساں اپنے رب نو کی کہہ رہے ہیں۔ ہندو پوجا کرتا ہے مورتی دی آگے، انہوں پتہ ہے کہ میں انہوں مورتی نو کی کہنے بد مذہب اپنے
بد عقیدگی دی وجہ تو بت دی پوجا کردا ہے، بت سندا نہیں، انہوں پتہ ہے میں بت نو کی کہہ رہا ہوں، لیکن یہ مسلمان ہیں اتنے سال ہو گئے نے آ کے روزانہ توتے والی نماز رڈا لا کے نماز پڑھنا ہے، نماز ادا کرنا ہے، لیکن آج تک نہیں پتا میں اپنے رب نو کی کہہ رہا ہوں اور میرے اللہ نے مینوں کی آکھیا۔ نماز دا ترجمہ نہیں ہوندا، نماز دا فہم حاصل نہیں، کیوں؟ کیونکہ اساں کسے کہانیاں تے لگے ہوئے ہیں، چس آوے جویں دی پوچھا جائے گا تواڈے کول یاد رکھیا جے، میرے کول پوچھا جائے گا کل قیامت والے دن، زبان دیتی سی خطبے دی توفیق دیندا سا، بولن دی توفیق دیندا سا، سمجھان دی توفیق، تیرے سامنے لوگ جمع ہوندے سن دور دور تو سفر کر، اس لیے جمعہ پڑھاندا سی کہ واہ واہ ہوے یا اس لیے جمعہ پڑھاندا کی دل دا خیال کی ہوندا سی؟ بڑا ڈر لگتا ہے، حقیقت بات ہے کتے ساڑھے دل دے خیال اے نہ ہو جان بندے راضی ہوں، واہ واہ تے بلے بلے ہو جائے، پھر اللہ دے ہاں کچھ نہیں ملے گا۔ اور تہاڈے کول پوچھا جائے گا کس لئی جاندے سو؟ اصلاح لئی جاندے سو یا صرف چس آوے روا دے وے مولوی، چھوٹے لا دے وے تے مچھے پا دے وے، رگڑے پھیر دے وے کسے مسلک دے، مولویاں نو کچھ بھی نہ رہن دے وے کسے دا۔ اگر اس لئی آندے ہو تے کدی نہیں آنا، اگر صرف چس لئی آندے ہو کدی نہیں آنا، سکون لئی آندے ہو بھئی سمجھ آندی ہے بات، اصلاح دی بات ہوندی ہے، اسی اپنی اصلاح کرانگے، اس لئی آندے ہو تے تانوں مبارک ہوئے، قدم قدم تے اللہ نیکیاں بھی دے رہے ہیں، قدم قدم تے اللہ گناہ بھی معاف کر رہے ہیں، اور قدم قدم تے اللہ تواڈے درجات بھی بلند فرما رہے ہیں، اللہ دی رضا اور رحمت ملے گی۔ اس نظریے نال ہمیشہ تقریر سنو، اپنی نماز نو دل والی نماز بھی ادا کرو، ایک کدوں ہوئے گی جدو نماز دا ترجمہ ہوئے گا انشاءاللہ۔ چند جمعہ دے بعد میں تواڈے سامنے ضرور نماز دا اللہ اکبر تو لے کے سلام تک مکمل ترجمہ اور مفہوم پیش کرانگا، اگرچہ تسی لفظ با لفظ یاد نہیں کر سکو گے، کوشش کرنی ہے انشاءاللہ، لیکن اگر کوئی بندہ نہ بھی کر سکیا، مفہوم بھی سمجھ آ گیا نا، انشاءاللہ انہوں نماز دے اندر لذت آئے گی، انہوں نماز دے اندر سکون آئے گا۔ نبی علیہ السلام دی سیرت پڑھو، اللہ دے نبی فرمان دے ہوندے سن، ارحنا یا بلال، بلال سنو سکون چاہیے، سکون نہیں پیاندا، بلال نماز دی تیاری کروا تاکہ دل میں سکون آوے۔ نبی علیہ السلام فرمان قرۃ عینی فی الصلاۃ، لوگو نماز دی حالت دے اندر میری آنکھاں نو ٹھنڈک ملدی ہے، میری آنکھاں دی ٹھنڈک نماز وچ ہے۔ پتہ ہوندا سی اپنے رب نو کی کہہ رہے ہیں، رون تاں ہوندا سی، پتہ ہوندا سی اپنے اللہ دے حضور پیشی ہو رہی ہے، نماز دے ذریعے اللہ پاک کو مدد طلب کرنی ہے، اور نماز دے ذریعے اللہ اپنے بندیاں دی مدد فرماندا ہے اور خیر کثیر عطا فرماندا ہے۔ اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے خود واقعہ بیان کیتا، وقت دے ولی جریج دا لوگو حدیث صحیح بخاری دے اندر موجود ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا وہ ایک راہب بندہ جیڑا آج تو پہلے زمانے دے اندر گزر چکا، وہ اللہ پاک دی عبادت کردا ہوندا سی، اپنی بستی والیاں تو الگ تھلگ ہو کے علیحدگی دے اندر اللہ دی عبادت کردا ہوندا سی۔ ایک دن نماز ادا کر رہے ہیں، تیری والدہ محترمہ نے آ کے آواز لگائی ہے، میرا بیٹا جریج ہن سوچ رہے نے اماں نو جواب دیواں تے نماز آیا ہونی ہے، جے نماز نو ادا کراں تے ماں دی نافرمانی ہونی ہے، کیا کراں؟ دوسرے دن ماں آئی تے جواب نہیں مل سکیا کیونکہ نماز ادا کر رہے سن۔ تیسرے دن ماں آئی تے آواز لگائی، جواب نہیں آیا بیٹے دا، نماز ادا کر رہے سن۔ ماں نو بڑی تکلیف ہوئی، اینو نماز دا بڑا خیال ہے، اینو عبادت دا بڑا خیال ہے، لیکن ماں دا کوئی خیال نہیں، ماں دے نال کوئی محبت تے کوئی پیار نہیں، لہذا ماں نے اپنی زبان وچ ایک جملہ ادا کیتا، اے جریج اتنی دیر تک تینوں موت نہ آوے جتنی دیر تک غلط عورت دا منہ نہ لگے۔ ہن میرا غور کرنا لوگو، وقت گزردا رہیا، ایک عورت دا بچہ پیدا ہویا، وہ عورت بدکارا عورت سی، انہوں بستی والے نے پوچھا تیرا تیری تے شادی نہیں ہوئی، اے بیٹا کتوں آ گیا؟ او کہن لگی اے جڑا وقت دا ولی جریج ولی بنیا پھردا ہے، نیکیاں بڑیاں کردا ہے، لوگ کے نماز
نمازاں بڑیاں ادا کردا ہے، اے ہوئی تے اس بچے دا والد اے دے نال میں بدکاری کیتی سی تاں تے بچہ پیدا ہویا ہے، انہاں تحقیق نہیں کیتی، بغیر تحقیق دے جا کے ڈنڈے سوٹے لے کے اس جریج نو تکلیف دیتی ہے، انہوں مارنا شروع کر دیتا، حتیٰ کہ وہ کہنے لگا یار میری گل تے سن لو، میں ایسا کم نہیں کیتا، میں اپنی صفائی پیش کرنے واسطے تیار ہاں۔ اچھا کہ پیش کر کی کرنی ہے صفائی؟ کہنے لگا 2 رکعت نماز ادا کرن دو۔ اللہ دے نبی بات ارشاد فرمانے میں لوگو کوئی من گھڑت قصہ تے واقعہ تے کہانی نہیں، لوگو حدیث پاک دی بات سنا رہے ہو، میرے مصطفیٰ دی زبان مبارک وچ جملے ادا ہوئے نے۔ اللہ دے نبی نے فرمایا 2 رکعت نماز دی اجازت ہمیں طلب کی تھی، اللہ پاک نے ہاں 2 رکعت ہمیں نماز ادا کی تھی، نماز ایسی ادا کی تھی اپنے اللہ کو اس نماز کے ذریعے مدد طلب کی تھی۔ اللہ بھی قرآن چوہ فرما رہے اہل ایمان ہو جدو تنو مدد دی ضرورت ہوئے، کسے معاملے پریشان ہو، لوگ تاری بات نہ سن رہے ہوں، مدد دی ضرورت ہوئے، علاقے والے تاری بات نہ سن دے ہوں، مدد دی ضرورت ہوئے، سارا پنڈ تہاڈا مخالف ہو جائے تانوں مدد دی ضرورت ہوئے، بستی والے تہاڈے مخالف ہو جان، برادری والے تہاڈے مخالف ہو جان، تانوں مدد دی ضرورت ہوئے، عدالتاں وچوں پیسے دی کمی دی وجہ تو تسی کیس ہار گئے ہو، سچے تسی ہو تے مدد دی ضرورت ہے، تہاڈے حق تے کسے نے قبضہ کر لیا ہے، تہاڈا حق کوئی کھا گیا ہے، وہ حق نہیں دے رہا، تانوں مدد دی ضرورت ہے، کوئی تانوں بار بار تکلیف دیندا ہے لیکن اودے کولوں تسی بدلہ نہیں لے سکدے، تانوں مدد دی ضرورت ہے، تانوں نصرت دی ضرورت ہے، تانوں حمایت دی ضرورت ہے، استعینوا بالصبر والصلاۃ، صبر کر کے اللہ پاک دے اگے نماز ادا کر کے اپنے رب دے اگے جھک کے اپنے اللہ کو مدد طلب کرنا تہاڈی ذمہ داری ہے، اللہ پاک تہاڈی مدد فرمائے گا، اللہ تہاڈی نصرت فرمائے گا۔ اس اللہ دے ولی نے بھی اپنے رب دے ہاں سجدے کیتے نے اور اپنے اللہ کو مدد طلب کیتی ہے، اللہ پاک نے ناممکن نو ممکن بنا دیتا ہے۔ حضرت جریج رحمہ اللہ نے لوگوں جدو نماز ادا کیتی ہے، نماز تو بعد اس بچے نو کہنے لگے اے بچے بول کے دس تیرا باپ کون ہے؟ بستی والے ہسن لگ پے، بستی والے مسکران لگ پے، کملا ہو گیا تے پاگل ہو گئے، بے وقوف ہو گئے، بھلا 1-2 دنوں دا بچہ، چند دنوں دا بچہ ایک گفتگو کیویں کرے گا، ایک کلام کیویں کرے گا؟ لیکن انہوں نے پتہ نہیں سی جے نال اللہ دی مدد ہوئے، جے نال اللہ دی نصرت ہوئے، جے نال اللہ دی حمایت ہوئے، اوتھے ناممکن بھی ممکن بن جاندے نے، اوتھے لوگاں دی عقل تو ہی ود کم ہو جاندے نے، جتھے لوگ عاجز آ جان تو اللہ دی مدد تے نصرت دے خزانے شروع ہوندے نے۔ حضرت ولی جریج اس بچے نو کہنے لگے بول کے دس تیرا باپ کون ہے؟ چھوٹا جہا معصوم بچہ اپنی زبان وچوں بول کے کہنے لگا میرا باپ یہ نہیں، میرا باپ بکریاں دا فلاں چروا، اے باپ نہیں فلاں بکریاں جڑا چراندا ہے نا بندہ، میری ماں نے فلاں بندے نال بدکاری کی، میرا باپ تے وہ ہے۔ چھوٹا جہا بچہ بول کے اللہ پاک دی مدد اور نصرت دے ذریعے اس بندے دی جان بھی بچ گئی، مشکل تے مصیبت وچوں بچ گیا، کس وجہ تو؟ نماز دی وجہ تو۔ نماز ہی ایسی چیز ہے جس چیز دے نال اللہ مدد فرماندا۔ امام ابن کثیر رحمہ اللہ نے تفسیر ابن کثیر دے اندر ایک واقعہ نقل فرمایا، حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہما دے بارے۔ حضرت عبداللہ بن عباس سواری تے سوار نے تے سفر کر رہے ہیں، دوران سفر حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما نو خبر دیتی گئی ہے تہاڈا فلاں بھائی فوت ہو گیا۔ دوران سفر فوری طور تے اپنی سواری تو اترے، وضو دی تیاری کر کے 2 رکعت نماز شروع کر دی تھی۔ نال والے دوست حیران نے، عجیب بات ہے، بھائی دی وفات دی خبر، سواری تو اتر کے وضو کر کے 2 رکعت نماز ادا کی تھی، وجہ کیا ہے؟ نماز ادا کرن تو بعد انہاں دوستاں دے سوال دے جواب وچ کہنے لگے پڑھیا نہیں جی اللہ دا قرآن؟ اللہ کہہ رہے ہیں استعینوا بالصبر والصلاۃ، تانوں کسے قسم دی مدد دی ضرورت ہوے صبر تے نماز دے ذریعے نال مدد طلب کرو۔ مینوں ایتھے کوئی دکھ ہو سکدا سی بھائی دی وفات تے، میں اپنے رب دے کول مدد طلب کیتی ہے نماز ادا کر کے، کیونکہ نماز دے ذریعے مدد طلب کرنا اللہ دے قرآن دا بھی حکم ہے اور سونے مصطفیٰ دی سنت ہے۔
ضروری نہیں نبی علیہ السلام دی سنت آپ دے صحابہ دی سنت بعد چان والے لوگاں دی بھی سنت ہے امام زاہبی رحمہ اللہ نے محامد اربع دے حوالے نال 4 محمد نامی شخص انہاں دا واقعہ نقل فرمایا اپنی کتاب دے اندر صحیح سند دے نال واقعہ نقل فرمایا ایک دا نام محمد بن جریر طبری رحمہ اللہ ہے ایک دا نام محمد بن ہارون ہے ایک دا نام محمد بن نصر المروی رحمہ اللہ ہے اور ایک دا نام محمد بن اسحاق بن خزیمہ رحمہ اللہ جو کہ چاروں محدثین اپنے وقت دے گزرے نے امام ابن خزیمہ رحمہ اللہ دی صحیح ابن خزیمہ کتاب بھی مشہور ہے حدیث دی کتاب انہوں نے لکھی مصر دے علاقے دے اندر دین دی تعلیم حاصل کرنے واسطے چاروں بندے گئے اللہ دے چاروں بندے دین دی تعلیم حاصل کرنے واسطے گئے تے جڑا بھی خزانہ پیسے شیسے جویں ذات راہ کوئی بھی بندہ اپنا لے کے جاندا ہے انہاں ایک مکان لیا کرائے تے اس مکان دے اندر چاروں بندے جنہاں دا چاراں دا نام محمد سی محامد اربع دے نام تو مشہور نے اے اس جگہ تے رہندے سن جدوں سارے کولوں کھان پین دے پیسے ختم ہو گئے مکان دا کرایہ ختم ہو گیا ہن پریشان ہو گئے کدھر جائیے بھیک کدی منگی نہیں کسے دے اگے ہاتھ کدی پھیلایا نہیں کسے کولوں مال دا مطالبہ کدی کیتا نہیں کی کریے انہاں چاراں نے آکھیا بھئی ہن کچھ نہ کچھ تے کرنا پینا ہے ایک نو آکھیا بستی وچ راتی لوک کے نہ جا کے بستی چوں کتوں بھیک شیک منگ کے آ جا آخر کل دے بھوکے ہاں کچھ نہ کچھ آخر کھانا تے ہے ورنہ موت آ جائے گی کس طرح گزارا کریں گے مجبور آنا مجبوری دی حالت وچ منگ رہے ہیں کسے دا دروازہ کھڑکا جا کے انہوں نے کہہ دو سانو کھانا دے دیں کھانا مل جائے گا اللہ دی توفیق نال کٹھے بیٹھ کے کھا لیں گے وہ آکے تو جا وہ آکے تو جا ہن چاراں چوں کون جا کدی جو نہیں منگیا آپس وچ کنے پاون لگے کہنے لگے کنے پا لینے جدی واری پہلے آئے گی وہ پہلے دن دوسرے دن تیسرے دن واریاں لگا لینے ایک منگ کے کھا لیا کریں گے اللہ اپنی رحمت فرمائے گا کتوں نہ کتوں کوئی مدد مل جائے گی جدوں کنے انہوں نے پاتے امام محمد بن اسحاق بن خزیمہ رحمہ اللہ دا نام نکل آیا جا وہی ابن خزیمہ جا کے منگ کے وسطی چو روٹی لے کے آ کہنے لگے وسطی جان تو پہلے اللہ کو لو منگا گا وسطی جان تو لوگاں دے منگن کو لو پہلے اپنے رب کو لو دعا کرانگا نہیں جانا میں لوگوں کو شرم ہوندی ہے میں لوگاں دے اگے ہاتھ پھیلان لگیا بزرگوں اے سوچ بناؤ اسی صرف نا ایدے تے رکھیا ہویا ہے اندازے تے چیک کر لینے چلو مولوی دسن دے عزیز دامے بھی چیک کر لینے یقین کدی نہیں آیا پختہ یقین رکھ اللہ دی رحمت تے پکا مایوس نہیں ہونا رب دی رحمت تو کہنے لگے لوگاں دے اگے ہاتھ پھیلان تو پہلے اپنے رب دے اگے دستے دعا پھیلاواں گا حضرت امام محمد بن اسحاق بن خزیمہ رحمہ اللہ نے وضو کیتا لوگو اسے مکان دے نال اپنے مکان دے اندر نال والی جگہ تے مصلی بچھا کے نماز شروع کی تھی تے لمبا قیام کیتے لمبی نماز ادا کر رہے ہیں اللہ پاک دی تقدیر دے فیصلے تے دیکھو لوگو نماز ہلے ختم نہیں ہوئی نماز ہلے مکی نہیں ہے مکان دا دروازہ کھٹ گیا مکان دے دروازے تے باہر ایک بندہ آیا کہنے لگا تواڈے وچوں محمد بن اسحاق ابن خزیمہ کون ہے اے تین ساتھی جڑے دوست بیٹھے ہوئے سن جواب دین لگے نماز ادا کر رہے ہیں کہنے لگے انہوں 50 دینار نے اے انہوں 50 اشرفیاں نے اے انہوں دے دیو اے او دی تھیلی 50 اشرفیاں دی اچھا اور کی کہنا چاہتے ہو کہنے لگے محمد بن نصر المروی کہہ رہے جی میں اے تسی بھی 50 دینار 50 اشرفیاں پکڑو اچھا جی محمد بن ہارون کہہ رہے جی میں اے پکڑو تسی 50 روپے اچھا جی محمد بن جریر طبری کہہ رہے جی میں اچھا اے پکڑو تسی 50 قیمتی اشرفیاں اس بات دے دین تو بعد اس سارے انو اشرفیاں تقسیم کرن تو بعد کہنے لگا میں وقت دے گورنر دا بھیجا ہویا کاسے دوں اور وقت دا گورنر تو قسم دے کے کہہ رہے ہیں اور تم لازمن حکمن کہہ رہے ہیں اج تو بعد جدوں بھی یہ پیسے تواڈے کول ختم ہو جان کسے کولوں کوئی چیز منگن واسطے نہیں جانی میرے ول پیغام بھجوا دینا جیڑی چیز دی ضرورت ہے گی جتنے پیسے دی ضرورت ہے گی وقت دا گورنر کہہ رہے ہیں خدمت میں کرانگا وقت دا گورنر کہہ رہے ہیں محبت میں کرانگا وقت دا گورنر کہہ رہے ہیں انہاں دی خدمت میں کرانگا
وا ہن ذرا غور کرنا لوگو اے سارے کہن لگے وقت دے گورنر نو کیویں پتہ لگا اے بندے بھوکے نے اور انہوں ساڈے ناماں دا کیویں پتہ لگا جواب دین لگا ساڈا گورنر دوپہر دے وقت قیلولہ کر رہا سی خواب دے اندر اللہ پاک کی طرفوں کوئی پیغام لے کے آئے بندہ اللہ دا تے نام ہی دس کے گئے تے نال انہاں دی بھوک تے پیاس دا بھی ادا کر کے گئے تے خدمت دی ڈیوٹی بھی لگا کے گئے کہ میرے بندے بھوکے نے تے انہاں دی خدمت کرنی ہے میں گزارش کراں گا ایسیاں خواتین تو اگر تہاڈا خاوند سنگ دل ہے اگر تہاڈا خاوند تہاڈے حقوق ادا نہیں کردا اگر تہاڈا گھر والا تہاڈے تے ظلم کردا ہے اگر تہاڈا گھر والا تانوں تکلیفاں دیندا ہے کیڑی ضرورت ہے پورے محلے نوں اپنے دکھ سنان دی کسے دا مصلا بچھا کے اپنے رب دے کول اپنے خاوند دے دل دی نرمی دی دعا کر اپنے خاوند دے دل دی محبت دی دعا کر اپنے خاوند واسطے خیر تے برکت دی دعا کر اپنے خاوند دے دل دے پیار دی دعا کر جے تانوں دکھ نے اولاد دے معاملے دے اندر مصلا بچھا کے اپنے اللہ دے اگے دعا کرو لوکاں نوں دکھ سنان تو پہلے اپنے دکھ تے اپنے درد اپنے مالک پروردگار نوں سناؤ جدوں اللہ خود کہہ رہے ہیں جدوں مالک خود فرما رہے ہیں یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ جدوں بھی تساں اللہ کولوں مدد طلب کرنی ہوے نماز دے ذریعے اللہ کولوں مدد طلب کریا کرو جدوں بھی تساں اللہ کولوں نصرت طلب کرنی ہوے نماز دے ذریعے اپنے مالک کولوں حمایت طلب کریا کرو انہاں نوجواناں نوں پڑھاؤ جنگ یرموک دا واقعہ جنگ یرموک حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی خلافت دے اواخر دے اندر اور بعض نے لکھے ہیں حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی خلافت دے ابتدا دے اندر جنگ یرموک ہوئی ہے لوگوں بہت بڑی جنگ ہے جے اندر 3 لاکھ کفار دی فوج دے لوگ شامل ہیں کفار دی فوج 3 لاکھ تے مشتمل ہے اور مسلماناں دی فوج چند ہزار تے مشتمل ہے اے رومیاں دے نال جنگ ہوئی ہے مسلماناں دی اپنے بچیاں نوں احوال پڑھاؤ اس جنگ دا اپنی اولاد نوں احوال پڑھاؤ اور خود بھی پڑھو میرا یقین ہے انشاءاللہ کبھی جنگ یرموک دا تسی حال پڑھنا شروع کرو گے صحیح روایات دی روشنی دے اندر تانوں کھانا بھول جائے گا اتنی دلچسپ بات ہے اتنی دلچسپ نبی پاک دے یاراں نے اللہ دے محبوب پیغمبر دے وفاداراں نے اللہ دے دین واسطے قربانیاں دتیاں نے لیکن غور تے کرو ایک سائیڈ تے 3 لاکھ دی فوج روم اس وقت دی سپر پاور قوت دنیا دی دولت تے پیسے تے فوج دے حوالے نال ادھر مسلمان کمزور ترین لوگ نے جنہاں کولوں اسلحہ بھی پورا نہیں جنہاں کولوں تیاری بھی پوری نہیں چند ہزار تے مشتمل 3 لاکھ دی فوج دے مقابلے تے ہوئے نے لمبا قصہ تے واقعہ نہیں سننا چاہتا اشارہ سنو لوگو ایک وقت ایسا بھی آیا 3 لاکھ دی فوج اگے نس کے دوڑ پئی مورخین نے لکھے 1,30,000 دے قریب کفار مر گئے 1,30,000 دے قریب کفار دی موت آ گئی سمندر وچ ڈوب گئے دریا وچ کئی ڈوب گئے کئی رستے دے اندر ویسے مر گئے دوڑا لگا دتیاں انہاں نے اللہ پاک نے اسلام دے فتح عطا فرمائی ہے اللہ پاک نے کئی علاقے فتح کر دیتے نے روم دے بادشاہ دے کول جدوں ایدیاں فوجاں پہنچیاں اے رومی بادشاہ اپنی فوج کولوں پوچھن لگا تسی لکھاں سو او ہزاراں سن تواڈے کولوں اسلحہ زیادہ سی انہاں کولوں اسلحہ تھوڑا سی تواڈے کولوں سواریاں زیادہ سن انہاں کولوں سواریاں تھوڑیاں سن تسی زیادہ تیاری نال سو او تھوڑی تیاری نال سن تواڈے کولوں دولت زیادہ سی انہاں کولوں دولت تھوڑی سی لیکن چند ہزار دے مقابلے وچ ہار کے کیوں آ گئے ہو ایک بزرگ کھڑا ہویا کہنے لگا اے وقت دے بادشاہ جڑی دولت انہاں کول سی او دولت ساڈے کول کوئی نہیں جڑا خزانہ انہاں کول سی او خزانہ ساڈے کول کوئی نہیں اے بزرگ کہنے لگا تینوں نہیں پتا انہاں دیاں راتاں مسلے تے گزردیاں نے دن روزے نال گزردے نے اور جدوں وی اسی کسے ایک نوں کسے مشکل تے مصیبت وچ ویکھیا سارے دے سارے ساتھی سارے دے سارے انہاں دے دوست فوری طور تے اودی مدد نوں آندے سن ساڈے کول نمازاں وی کوئی نہیں سن ساڈے کولوں روزے وی کوئی نہیں سن ساڈے کولوں شراباں تے ظلم سی لیکن اوتھے اساں ایسی گل ویکھ کے آئے ہاں جیڑا وی کوئی غلطی کرن لگدا سی سارے فوری طور تے اونوں روکدے سن تے اودی مخالفت کردے سن تے نیکی دے معاملے وچ ایک دوسرے دا تعاون کردے سن اس دولت دی وجہ تو اللہ پاک نے انہاں نوں فتح عطا فرما دتی
نمازاں والی دولت دی وجہ تو، روزے والی دولت دی وجہ تو، نیکی دی وجہ تو اللہ پاک نے ہزاراں لکھاں دے مقابلے دے اندر فتح عطا فرمائی۔ پڑھاؤ اپنی اولاد نو، ساڈی اولاد نو کرکٹ تو جان چھٹے تے ویلے کیڑا ورلڈ کپ کیڑے دور وچ ہویا، کیدا کی ریکارڈ ہے، سانو انگلاں تے پوچھو ساڈی اولاد نو یاد ہے۔ انہاں نو کی پتہ جنگ احزاب کیا ہے، انہاں نو کی پتہ بدر کیا ہے، انہاں نو کی پتہ احد کیا ہے۔ او دے اندر صحابہ کرام دے، نبی پاک دے یاراں دے، وفاداراں دے کیا کیا خوبصورت کارنامے نے، انہوں نے کیسیاں قربانیاں۔ ایک کھلو جاندہ سی توحیدی، اللہ دا شکر ادا کرو، اللہ نے تم توحید دیتی ہے، ایمان اوے اپنی اہمیت نو سمجھو۔ کافر تے تواڈے کول اونجی ڈردے نے توحید دی للکار دی وجہ تو، نبی پاک دی سنت دی جلوار دی وجہ تو کافر ڈردے نے تواڈے کول۔ تواڈے کول قرآن ہے رب دا، ڈائریکٹ اللہ دا کلام ہے، اللہ دی طرفوں رہنمائی تواڈے کول موجود ہے۔ لوگ دنیا دے نمائندے ہوندے نے، تسی اللہ دے نمائندے ہو۔ لوگ دنیا دیاں گلاں پڑھ کے کامیابی حاصل کردے نے، تسی رب دا کلام پڑھ کے کامیابی دے طریقے حاصل کردے ہو۔ بڑی قوت ہے، بڑی طاقت ہے تواڈے کول، صرف کیا ہے دل دا وہ سکون نہیں، دل دا وہ یقین نہیں کہ اسلام نے کیسیاں قربانیاں تو بعد یہ فتح ملی ہے اسلام نو، کتنیاں بڑیاں قربانیاں تو بعد اللہ پاک نے فتح عطا فرمائی ہے۔ کہنے لگا ساڈے کول نمازاں کوئی نہیں، انہاں کول نمازاں نے، دوسری انہاں دی خوبی اے وے، ساڈے کول روزے کوئی نہیں، انہاں کول روزے نے، تیسری خوبی انہاں دی اے وے جدوں بھی کسے ایک تے ظلم ہوندا ویندے نے نا سارے او دی مدد نو پہنچ جاندے نے۔ ساڈا ایک مردہ پیا ہوئے دوسرے اپنی جان بچاندے نے، اس وجہ تو ساڈے 1 لاکھ تو زیادہ بندہ مر گیا۔ مسلماناں دی خوبی ہے کہ ایک مسلمان مظلوم ہوئے فوری طور تے او دی مدد کرنا دے نے، او دی خاطر اپنی جان دے دیندے نے، اتنی محبت ہے انہاں دی آپس وچ۔ 5 خوبیاں انہیں دسیاں، انہیں کیا اگلی خوبی یہ وے کہ وہ نیکی دا حکم دیندے نے تے برائی تو روک دینے۔ مینوں دسو اس کام میں اسی کتنی کوئی ایک دوسرے دی حمایت کر رہے ہیں؟ میں آج ہی گزارش کر دینا اسی الحمدللہ ثم الحمد اللہ دی توفیق نال، اور یاد رکھو دلاں دے حال اللہ جاندا ہے، کدی بھی کسی نو ریاکاری واسطے باتاں نہیں دسیاں۔ مسجد نمرہ نے ایک تحریک چلائی، آج تو 1.5 2 سال پہلے دی بات ہے، مسجد نمرہ نے ایک تحریک چلائی، یار تہاڈیاں دکاناں تے سگریٹ نہیں ہونی چاہیے، اولاداں تہاڈیاں نشے تے لگ رہی ہیں، خراب ہو رہی ہیں۔ کتنے کو بندیاں نے ساتھ دیتا؟ شروع وچ آغاز بڑے بندیاں نے ساتھ دیتا، دوویں مسالک دے لوگاں نے ساتھ دیتا، دوویں مساجد دے ائمہ خطباء نے ساتھ دیتا۔ الحمدللہ اس تحریک دا فائدہ بھی ہویا، دکاناں تو سگریٹ ختم ہو گئی، لیکن چپ ہو گئی پھر وہ گل، خاموش ہو گئی وہ پھر گل، ساڈا کی فائدہ ہے بھائی؟ پھر انہاں ساریاں دکاناں تے سگریٹ شروع ہو گئے نے۔ ہلے بھی مبارکباد دے مستحق نے وہ دکاندار جڑے اپنی دکان تے سگریٹ ویچ کے سگریٹ نہیں ویچ دے اور اپنی روزی نو حرام تو بچاندے نے، حلال کردے نے، اور بدبخت نے وہ دکاندار جڑے سگریٹ ویچ کے اپنی روزی حرام کر رہے ہیں۔ پھر سن لو کوئی راضی ہوئے کوئی ناراض ہوئے، سگریٹ ویچنا، سگریٹ خریدنا، سگریٹ دا کاروبار کرنا حرام کاروبار ہے، او دی رزق روزی حرام ہے۔ اور سانو کوئی سگریٹ والا چندہ بھی نہ دے، الحمدللہ اس یہ کہہ سکتے ہیں جڑا سگریٹ دے کاروبار تو سانو چندہ دے رہے نہ دے، بالکل کوئی ضرورت نہیں۔ تواڈے بچیاں دا فائدہ ہے، اس نیکی وچ کتنا کوسا ایک دوسرے دا تعاون کیتا ہے۔ میں گزارش کر رہا ہوں الحمدللہ اے مسجد دی خوشبو میں تانوں دور دور تو تسی آندے ہو اس لیے تانوں دسنا تاکہ فائدے ہون۔ اتنا خوبصورت سانو اے پل چٹھے تو لے کے قادر پور راواں تک روڈ بنوا دیتا گیا۔ کتنی تنگی ہوندی ہے وہاڑی روڈ تو گزردے ہوئے، تسی آپ سارے جان دے کتنے ایکسیڈنٹ ہوندے نے، کتنی جاناں ضائع ہوندیاں نے، اور انہاں جمپاں دی وجہ تو کتنی ڈکیتیاں ہوندیاں نے۔ سواری سلو ہوئی نہیں، انہاں ڈکیتاں مامیاں نے پھڑ لیا۔ کتنا نقصان ہوندا ہے غریباں دا۔ اے اتنا خوبصورت روڈ بن گیا، نعمت ہے، گویا سٹ کے اساں برباد کیتا ہے، اے دے اوتے مثالاں بنا کے اساں برباد کیتا ہے۔ پانی اپنی نالی دا ایسے روڈ تے اساں ٹھوکیا، کوئی نہیں اس بارے سوچدا۔ اللہ دی رحمت نال تسی مبارکباد دے مستحق لوگ ہو۔ میں تانوں پھر دساں ہر بچے تو لے کے ہر مرد تک، ہر خاتون بچی تو لے کے ہر بوڑھی ماں تک، ہر اس فرد اس نیکی دے اندر شریک ہے جو مسجد نمرہ الحمدللہ تحریک چلاندی ہے۔ اے جلال آباد دے اندر ساڈے لوگاں نے ساتھ دیتا، ایجنسی تو لے کے پنڈ تک الحمدللہ مٹی ڈلوا رہے نے، مسجد نمرہ دے ہی افراد نے الحمدللہ۔
جنہاں لوگوں نے ساتھ دیتا اللہ انہوں نے اجر دے، جنہاں ساتھ نہیں دیتا اللہ ساتھ دیر دی توفیق دے۔ نیکی دا کام ہے، تو نہ آ رہی نے، لوگ گردے سن، روڈ خراب ہو رہا سی، مسجد نمرہ دی طرفوں مٹی ڈلوائی جا رہی، مسجد دے پیسے نال نہیں، کسی نے 2 ٹرالیاں دیتیاں نے، کسی نے 3 دیتیاں نے مٹی دیاں، کسی نے مزدوراں دی مزدوری دیتی ہے، الحمدللہ ہو رہے ہیں۔ زمین والیاں نے آکھیا ساڈی جگہ چوں تسی مٹی چک لو، اللہ دی رحمت نال اللہ انہوں نے بھی اجر عطا فرمائے۔ میرے عزیزوں، نیکی دے معاملے چ ایک دوسرے دا تعاون کرنا اللہ دی مدد آئے گی، برائی دے معاملے دے اندر لوگوں نو روکنا ہے اللہ دی مدد آئے گی، راتاں مصلی تے تہجد ادا کرنی اور اپنے رب نو اپنا دکڑا سنانا ہے اللہ دی مدد آئے گی، روزہ رکھ کے دن گزارنا ہے اللہ پاک دی مدد اور نصرت آئے گی، کسے مظلوم دی مدد کرنی ہے، کسے دکھی دے دکھے چودہ سہارا تے آسرا بننا ہے، اللہ پاک دی مدد تے نصرت آئے گی۔ اللہ پاک دی مدد حاصل کرنا چاہتے ہوئے نیکیاں کرو، اللہ پاک دشمن دے اوتے تانوں غلبہ عطا فرما دے گا۔ وقت نہیں کہ میں اگلی تفصیل پیش کروں۔ اللہ پاک نے قرآن کریم کے اندر اپنے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ سب کو صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام نے فرمایا، اللہ پاک نے وَلَقَدْ نَعْلَمُ أَنَّكَ يَضِيقُ صَدْرُكَ، اے محبوب پیغمبر وَلَقَدْ نَعْلَمُ، ہم جانتے ہیں، انکا یزیق صدرکا، کہ آپ کا سینہ بہت تنگ ہوتا ہے۔ کی مطلب؟ دکھ جمع ہو گئے نے تواڈے سینے دے اندر، تکلیفاں جمع ہو گئی نے تواڈے سینے دے اندر، کیڑیاں؟ بما یقولون، اے مشرک جنیاں بھی تانوں تکلیفاں دیندے نے۔ اللہ دے نبی اساں ویکھ رہے ہاں ہن تواڈے سینے تنگی ہے، پریشان ہوئے پھر دیو، ٹینشن نہیں پھر دیو، ٹینشن دی کوئی ضرورت نہیں، اسی حال بھیج رہے ہاں۔ فسبح بحمد ربک، فسبح، میں نہیں کہہ رہے اللہ دا قرآن جے لوگو، اللہ فرماندا ہے فسبح بحمد ربک، اے میرے محبوب پیغمبر جے تسی چاہندے ہو لوگاں دے تانیاں تو بچ جاؤ، لوگاں دی مخالفت تو بچ جاؤ، جے تسی چاہندے ہو دشمن تواڈے مغلوب ہو جان تے تسی غالب ہو جاؤ، جے تسی چاہندے ہو اندر دیاں ٹینشناں ختم ہو جان، تواڈا سینہ فراخ ہو جائے، تواڈے دل نو سکون پہنچے، فسبح بحمد ربک وکن من الساجدین، میرے محبوب پیغمبر اللہ پاک دی تسبیح بیان کریا کرو تے سجدہ کریا کرو، سجدے دی برکت دے نال، نماز دی برکت دے نال، رب دی تسبیح بیان کرن دی برکت دے نال اللہ تواڈے دشمنوں مغلوب کر دے گا اور تانوں غالب کر دے گا، اللہ تواڈے دشمنوں برباد کر دے گا، تانوں آباد کرے گا، اللہ تواڈے دلاں نو سکون دے گا، کس چیز دی برکت نال؟ فسبح بحمد ربک وکن من الساجدین، اللہ پاک دی تسبیح بیان کریا کرو تے سجدہ کرن والیاں وچوں ہو جاؤ، نماز دی برکت دے نال اللہ تواڈے سینیاں دے دکھ ختم کر دے گا، سینیاں دی تنگی ختم ہوئے گی، رات نو نیند نہیں ہوندی، قاری صاحب کوئی وظیفہ دسو، سجدہ کر کے اپنے رب کو دعا کر، جے سکون دی نیند اللہ عطا نہ فرماوے تے پھر رات نو سجدے کرو، رب کو دعا کرو، رب دی تسبیح بیان کرو۔ بزرگوں، نوجوانوں، تہاڈے لیے یہ باتاں کر رہے ہوں، بلکہ میں مقدی مقامہ اللہ دے ایک اور نبی دا واقعہ سناواں۔ فرعون نے مسلماناں تے بڑے حملے کیتے، جو کہ موسیٰ علیہ السلام دا کلمہ پڑھ کے، انہاں دا کلمہ پڑھ کے انہاں دے نال ہوئے سن۔ فرعون نے انہاں مومناں تے بڑے حملے کیتے، جدو انہوں نے ایمان لے آندا نا تے اپنے اللہ کو دعا کی تھی، کی کہن لگے وَنَجِّنَا بِرَحْمَتِكَ مِنَ الْقَوْمِ الْكَافِرِينَ، اللہ سونے اپنی رحمت دے نال قوم کافر تو نجات عطا فرما، یعنی فرعون دے ظلمہ تو سانو نجات عطا فرما، نجات دیو نا دعا کی تھی، اللہ پاک نے بدلے کیا فرشاد فرمایا؟ اللہ فرماتا ہے وَأَوْحَيْنَا إِلَى مُوسَى وَأَخِيهِ، اساں موسیٰ وال وحی کی تھی اور او دے پرا ہارون ال وحی کی تھی، موسیٰ بھی اللہ دے نبی، ہارون بھی اللہ دے وحی، اللہ دے نبی، اللہ فرماندا ہے اسی اپنے 2 نبیاں وال وحی کی تھی، کیا وحی سی؟ ایتھے مصر دے اندر آباد ہو جاؤ، گھر بنا لو، گھر بنانے نے قبلہ رخ گھر بنانے نے، ادو قبلہ بیت المقدس سی، یعنی بیت المقدس اپنے قبلہ رخ گھر بنانے نے، اتھے گھر بنا کے کرنا کی ہے؟ اللہ فرماندا ہے وَأَقِيمُوا الصَّلَاةَ وَأَقِيمُوا الصَّلَاةَ، جے تسی چاہندے ہو فرعون دے ظلم تو نجات ملے، جے تسی چاہندے ہو آزادی ملے، جے تسی چاہندے ہو فرعون پوری دنیا تے بادشاہت کر رہے ہیں، ایدی بادشاہ نو مٹی اچ رولاں، اینو تباہ تے برباد کراں، وَأَقِيمُوا الصَّلَاةَ، قبلہ رخ اپنے گھر بناؤ تے نمازاں ادا کریا کرو۔ وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ، اے میرے نبی موسیٰ، اے میرے نبی ہارون،
جدوں مسلمان نمازاں پڑھنیاں شروع کر دین مومن نمازاں پڑھنیاں شروع کر دین فبشر المومنین انہاں مومناں نو مبارک دے دیو انہاں نو خوشخبری دے دیو جوں ہی یہ نمازاں پڑھنیاں شروع کرن گے اسی اے دے دشمن فرعون نو برباد کر دیاں گے تباہ کر دیاں گے پھر پڑھو تاریخ پڑھو اللہ دا قرآن پڑھو تفسیر جدوں انہاں نے نمازاں پڑھنیاں شروع کیتیاں اللہ پاک نے فرعون نو تباہ تے برباد فرما دیتا اللہ پاک نے آزادی دیتی قوم موسیٰ نو کس چیز دی وجہ تو نماز دی وجہ تو نماز ایسی چیز ہے دکھاں تو نجات مل دیئے پریشانیاں تو نجات مل دیئے ٹینشناں تو نجات مل دیئے سکون مل دے غلامی تو آزادی مل دیئے قرضیاں تو نجات مل دیئے نماز دی وجہ تو اللہ دی مدد مل دیئے اللہ دی نصرت مل دیئے اپنے رب دے اگے سجدے کریا کرو لوگاں دے دروازیاں تے جا کے انہاں دے منتاں تے ترلے نہیں کرنے بلکہ اپنے رب دے اگے سجدے کرنے نے در چھڑ کے رب دے در ورگا در چھڑ کے رب دے در ورگا کسے ہور دے در تے جائے کیوں جدوں سب دیاں پوریاں او کردا جدوں سب دیاں پوریاں او کردا کسے ہور دا در کھڑکائے کیوں در چھڑ کے رب دے در ورگا در چھڑ کے رب دے در ورگا او ایک اس دی ذات لسانی ہے باقی ساری دنیا فانی ہے ایک اس دی ذات لسانی ہے باقی ساری دنیا فانی ہے جدوں خالق مالک ایک ہووے جدوں خالق مالک ایک ہووے در در تے سر نو جھکائیے کیوں او جدوں خالق مالک ایک ہووے در در تے سر نو جھکائیے کیوں در چھڑ کے رب دے در ورگا کسے ہور دے در تے جائیے کیوں جدوں سب دیاں پوریاں او کردا او جدوں سب دیاں پوریاں او کردا کسے اور اگے پنو پھیلائیے کیوں جدوں سب دیاں پوریاں او کردا کسے غیر دا در کھڑکائیے کیوں در چھڑ کے رب دے در ورگا او خالق مالک سب دائے بس سجدہ اس نو پھبدا ہے او مالک خالق سب دائے بس سجدہ اس نو سجدہ ہے بس سجدہ اس نو سجدہ ہے کائنات دا داتا اللہ ہے کائنات دا داتا اللہ ہے سب دا داتا اللہ ہے کسے اور نو داتا بنائیے کیوں جدوں سب دیاں پوریاں او کردا کسے غیر دے در تے جائیے کیوں جدوں سب دیاں پوریاں او کردا کسے غیر دا در کھڑکائیے کیوں جدوں سب دیاں پوریاں او کردا سونے دی ذات نو چاندیا او دی دعوت تو جان لٹاندیا سونے دی ذات نو چاندیا او دے پیغام تو جان لٹاندیا جدو کلمہ نبی دا پڑھے آئے او جدو کلمہ نبی دا پڑھے آئے کسے اور دے پیچھے جائے کیوں او جدو کلمہ سونے دا پڑھے آئے کسے اور دے پیچھے جائے کیوں در چھڑ کے رب دے در ورگا کسے اور دے در تے جائیے کیوں جدوں پوریاں سب دیاں او کردا او جدوں پوریاں سب دیاں او کردا کسے اور دا در کھڑکائیے کیوں اللہ پاک دے دروازے تے آؤ اللہ پوریاں کردا ہے اللہ دکھاں نو دور کردا ہے امام شافعی رحمہ اللہ فرماندے نے 53 سال دا ساں میرے سر دے اندر درد ہوئی بڑے لوگاں کولوں جا کے علاج کروایا بڑے لوگاں کولوں حکیماں کولوں طبیباں کولوں ڈاکٹراں کولوں پھر کے جدوں تھک گیا میں اللہ دا قرآن پڑھیا ہے کہ صبر دے ذریعے تے نماز دے ذریعے اللہ کولوں مدد طلب کرنی ہے وضو کر کے 2 رکعت نماز صرف پڑھی ایسے لئیے اللہ اس سر دی درد نو دور کر دے
آندے نے 53 سال دی عمر سی جدوں میں وہ 2 رکعت نماز ادا کیتی ہے 83 سال تک زندہ رہنے 83 سال تک کدی بھی سر دے اندر درد نہیں ہوئی نماز دے ذریعے جو اپنے رب کو مدد منگی بزرگوں بیماری نہیں پئی چھٹتی دوائیاں لین دے پیسے کوئی نہیں ہسپتالاں تسی جا نہیں سکدے اللہ دے ہاں سجدہ ایسے یقین آلا کہ دنیا دا کوئی خیال نہ ہوئے ایسے یقین آلا کہ اللہ تیرے دروازے تو نہ ملی یہ مدد تے پتہ نہیں کتھوں ملے گی اللہ کتوں بھی نہیں مل سکتی صرف تیرا ہی تے دروازہ ہے جتوں بیماراں نو صحت مل دی ہے اے اللہ موسیٰ نو دریاواں وچوں راہ بنا کے راستہ دے سکنے اللہ سونیا تے فرعون نو غرق کر سکنے اے مالک و پروردگار مریم نو بے موسم پھل دے سکنے اے مالک و پروردگار خوہ چو یوسف نو کٹ کے اللہ جیلائیں چو کٹ کے تخت مصر دا بادشاہ بنا سکنے اے مالک و پروردگار یونس نو مچھلی دے پیٹ چو جے تو کٹ سکنے اے مالک و پروردگار ایوب کل سب کچھ ختم ہو گیا بیماریاں ہی بیماریاں رہ گئیاں اپنی رحمت دے نال ایوب نو صحت دے سکنے ایوب نو ٹینشنہ تو بچا کے اپنی رحمت دے برکت دے خزانے دے سکنے جے 40 سال بعد روندے ہوئے یعقوب نو خوشیاں دے سکنے تے اکھاں دی بنائی واپس لوٹا سکنے میری بیماری تے اللہ کچھ بھی نہیں تیرے دروازے تو لے کے جاواں گا اللہ تیرے دروازے تو علاوہ کوئی دروازہ نہیں زد لا اپنے اللہ نال دروازے تے اللہ دے اگے رو تے بار بار رو ویکھی اللہ دلاں دے سکون بھی عطا فرمائے گا دشمن تے غلبہ بھی عطا فرمائے گا اللہ دنیا تے آخرت دیاں عزتاں تے کامیابیاں بھی عطا فرمائے گا تیسری بات دسیے جڑی پہلی بات اللہ دی مدد ملے گی اللہ دے دین دی مدد کرن نال دوسری بات صبر دے ذریعے اللہ دی مدد ملے گی تیسری بات نماز ادا کرو گے تے اللہ دی مدد ملے گی اللہ کول دعا ہے اللہ ہر موڑ تے ساڈی مدد اور نصرت فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین